خلیفہ تا رسول اللہ وہ جس ہستی نو مولا علی مولا کائنات خلیفہ من دے پینے ہیں آج دا کو کتا آندا وی روے وہ ایسے دے وہ ویسے دے وہ آواز زگاں کم نہ کناں رزق گدایا کتیاں دے بھوکن نال فقیراں دی روٹی تے کوئی اثر نہیں ہوندا اسی تے اس خلیفہ نو سلام کرنے ہاں جنوں نبی بنا گیا وے علی وی سلام کر رہے مولا علی سرکار نے فرمایا اللہ دے رسول دے خلیفیا سانو کلیا چھڑ کے کدے ہی جان لگے صدیق پاک نے فرمایا جہاد تے جاؤں آ جنگ لڑن جاؤں آ مولا علی نے فرمایا سجنا ساڈے ہوندیاں تو جنگ تے نہیں جانا ساڈے ہوندیاں تساں جنگ تے نہیں جانا اے گلاں اوناں نال ہوندیاں نے جنہاں نال جان وی رلدی ہووے دل وی رلدا ہووے مولا علی نے فرمایا سونیا میں تیرے نال پیارے فلا تف جانا بنفس کا تسا ٹر جانا ہے میرا تیتھو بنے گزارا نہیں ہوتا حدیث دے لفظ نے میں اپنے کولو ہے لفظ وی بیان کراں تے ذمہ دار ہاں حضور دی حدیث نہ ہوے تے اپنے پنڈ دے چوک وچ کھڑا کے فیر مار دے میرے کوئی وی پرچا نہیں کراوے گا اگر نہ مننے تے مڑ گھروں ماں کولو پچھی تیرا پچھو ہی شجرا نسب خراب ہویا ہے اوہی سی حضور دے یاراں دے خلاف بول دے جن دی ویرنگ شاٹ ہو جاوے جن دی ویرنگ سہی ہووے او فرید دوی منگتا ہوندا ہے میرے علی دوی منگتے ہوندا ہے ذرا دوک نالا سبحان اللہ میں اس تو وڈی گل سنا نہیں سکدا کیڈیاں گوڑیاں گلاں گھودیاں پیاں نے ایک یار دوجے یار نال گل پیا کردا ہے اوے تیرے تو میرے میرا گزارا نہ ہونا پردے